قسم ایتھے بندہ انہوں امام رکھ دے جیدے تے یقین ہوندے جیدے نال پیار ہوندے رب ذوالجلال دی قسم اللہ دے گھر دا بیت اللہ دا اوہی امام بنے ہیں جنہوں میرے مصطفیٰ نے پسند کیتا ہے عرشاں والے رب رحمان نے پسند کیتا ہے تے جڑا امام کعبہ ہے رفع الیدین بھی کردا ہے آمین بھی کہندا ہے پیراں نال پیر بھی ملاندا ہے یہ اللہ پاک نے سانو شرف حاصل کیتا ہے اے شرف دیتے ہیں الحمدللہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے جو کل کائنات دا خالق و مالک ہے رازق کو داتا ہے سمیع بصیر ہے علی کل شیء قدیر ہے جو ازل تو کلا ہے تے ابد تک کلا رہے گا درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم قائد اعظم سرکار دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھے دنیا دی اندر بڑے بڑے شہر نے انہاں شہراں دی اندروں سب نالوں افضل و اعلیٰ دو شہر نے ایک دا نام مکہ مکرمہ ہے تے دوسرے دا نام مدینہ منورہ ہے باقی شہراں دے نالوں ایسے دو شہر نے جتھے اللہ پاک دی خاص رحمت اور برکت دا لگاتار 24 گھنٹے اللہ دی رحمت دا نزول جاری رہندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ بیت اللہ دا طواف کردا ہے تے اللہ پاک اس بندے تے 60 رحمتاں نازل کردا ہے ایک بندہ حتیم دے اندر نماز پڑھدا ہے مقام ابراہیم تے اللہ پاک 40 رحمتاں اس بندے تے نازل کردا ہے ایک بندہ بیٹھا انج ویکھی جاندا ہے اللہ دے گھر دا دیدار ہی کری جاندا ہے کم کوئی نہیں کردا فرمایا اے دے اتے 20 رحمتاں اس بندے تے اللہ دیاں نازل ہوندیاں رہندیاں نے اور اس جگہ نو آباد کنے کیتا ہے جناب ابراہیم علیہ السلام نے دنیا دی اندر لوگ کہندے نے جی فلاں شہر فلاں بندے نے مشہور کیتا فلاں جگہ تے فلاں بندہ رہندا سی قائد اعظم فلاں علاقے دا فلاں شہر دا او دی وجہ تو دا شہر مشہور ہو گیا ساڈے علامہ شہید سیال کوٹ دے سن سیال کوٹ دا نام مشہور ہو گیا کہ وہ اوتھے رہندے سن اس طرح ہی بعض لوگاں دا آندا ہے فلاں بندے نے فلاں شہر
او دی وجہ تو آباد ہو گیا۔ اسی طرح جناب ابراہیم علیہ السلام دی وجہ تو اور اللہ دی مدد دے نال مکہ مکرمہ جو کہ مشہور ہویا اللہ دی خاص رحمت اور توفیق نال۔ مکہ مکرمہ اس دے اندر مسجد حرام بھی انہوں کیا جاندہ ہے، بیت العتیق بھی کیا جاندہ ہے، بیت اللہ بھی کیا جاندہ ہے، مکہ مکرمہ بھی کیا جاندہ ہے، کافی سارے دے نام نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتنے زیادہ دونوں شہر امن والے نے کہ ہر نبی دعا کرتا ہے اللہ کے سانو فتنہ دجال تو محفوظ کر لئی، لیکن کل قیامت والے دن دجال انہاں دونوں شہران دے اندر داخل نہیں ہو سکے گا، اتنے زیادہ امن و امان والے۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک نے انہاں شہران دی قسم چکی ہے کہ یہ شہر اتنی عظمت والے۔ آئیے اللہ پاک دے قرآن تے ایک اتھے لکھی ہے گل پلا، اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا سونیوں اپنی زبانی اعلان کر دے وہ اللہ جی کی اعلان کراں، فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اے جڑا شہر مکہ مکرمہ ہے، اج کلے مکہ مکرمہ دے فضائل بیان ہونگے۔ اے جڑا مکہ مکرمہ شہر ہے اللہ پاک فرماندے نے ھذا البلد الامین، اے شہر امن والا ہے، اے شہر سکون والا ہے، اے شہر اطمینان والا ہے۔ اللہ پاک نے دوسرے مقام دے اس شہر دی قسم اٹھائی ہے، اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد، حالانکہ رب نو قسم چکن دی ضرورت نہیں، اللہ پاک بھی اس شہر دی قسم اٹھا رہے نے۔ یارو اسی تے ایمی گل گل تے قسماں چک دینے ہاں، ایمی نہ قسم چک دیا کر، مینوں میرے پتر دی قسم ہے، مینوں فلان دی قسم ہے۔ نبی پاک فرماندے نے اگر کسے بندے نے قسم چکنی ہوئے انہوں چاہیدہ ہے کہ رب دی قسم چکیا کرے وگرنہ چپ رہا کرے، اللہ تو علاوہ کسے دی قسم نہیں اٹھانی چاہی دی۔ اللہ اکبر کبیرہ، ایمی بلا وجہ قسمہ چکے گناہ جھوٹیاں قسمہ چکن تو بھی منع فرمایا ہے۔ ہاں اگر مجبوراً چکنی پہ جائے تے رب رحمان دی قسم چکنی ہے۔ اللہ پاک فرماندے نے لا اقسم بہذا البلد، مینوں قسم اس شہر دی کیڑے دی مکہ مکرمہ دی۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہے جناب ابراہیم علیہ السلام نے امن دیاں دعاواں کیتیاں نے بیت اللہ واسطے، جناب خلیل اللہ علیہ السلام دا نقشہ اللہ پاک نے اپنے قرآن دے اندر انج کر کے کھچیا ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رب جعل هذا البلد آمنا وجنبني وبني أن نعبد الأصنام۔
جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام دعا پہ کر دینے اللہ پاک فرما رہے نے وَإِذْ قَالَ رَبُّ وَإِذْ قَالَ ابراہیم جدوں ابراہیم علیہ الصلوۃ والسلام نے کیا ربی جعل ھذا البلد آمنا اللہ اس شہر مکہ مکرمہ نو امن والا بنا دے اللہ امن دا گہوارہ بنا دے وَجَنُّبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ یارو یہ بڑی پیاری دعا ہے اپنی اولاد واسطے بھی دعا کریا کرو تے اپنے واسطے بھی دعا کریا کرو جناب ابراہیم علیہ السلام نے اپنی اولاد واسطے دعا فرمائی وَجَنُّبْنِي اللہ بچا کے رکھی دور ہی رکھی کس چیز تو فرمایا میری اولاد نو ان نعبد الاسنام کہ میری اولاد بتاں دی پوجا کر دی رہے اللہ اس بیماری تو اس گناہ تو محفوظ رکھی رب انہن اضللن کثیرا من الناس اللہ جڑے بت پرستوں دینے تو بڑے لوکانوں گمراہ کر دینا ہے فمن تبعنی فانہ منی تے اللہ سونیا جڑا میری پیروی کرے گا او میرے وچوں ہے ومن عصانی فانک غفور رحیم تے اللہ جڑا نافرمانی کرے گا انہوں تو ہی معاف کرنے والا ہے رب انی ربنا انی اسکنت من ذریتی جناب خلیل اللہ نے اپنی اولاد دے وچوں کچھ اولاد نو انج کر کے بیت اللہ دے قریب چھڈ آندا ہے جتھے چرند پرند بھی کوئی نہیں جتھے درخت بھی کوئی نہیں جتھے پانی دا انتظام بھی کوئی نہیں جناب خلیل اللہ علیہ السلام نے ادوں ہجے بیت اللہ نہیں سی بنیا اس ایت تو اے واضح ہوندا ہے کہ جناب ابراہیم تو پہلے بھی بیت اللہ تعمیر ہو چکیا سی یعنی کہ بابا جی آدم علیہ السلام نے اس بیت اللہ نو رل کے فرشتیاں نال تعمیر فرمایا سی اللہ پاک فرماندے نے رب ان ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا جناب ابراہیم علیہ السلام انج کر کے دعا پہ کر دینے کی آندے نے اے عرشاں والے ربا میں اپنی اولاد نو تیرے سپرد کر آیا ہاں اے میریا مولا ایتھے چرند پرند بھی کوئی نہیں پانی دا کوٹ کوئی نہیں اللہ تھیلا کھجور دا دے آیا ہاں اللہ سونیا تھوڑا جا پانی دے آیا ہاں اے تیرم بی بی ہاجرہ آندی اے اللہ والیو کدھر جا رہے ہو سانو چھڑ کے جناب ابراہیم نے کوئی جواب نہ دیتا کہن لگی رب دا حکم ہے جناب ابراہیم نے انج کر کے سر ہلایا ہاں ہاں رب دا حکم ہے تے کہن لگی تسی چلے جاؤ جے رب دا حکم ہے تے رب سانو کدی بھی ضائع نہیں کرے گا رب سانو کدی بھی ضائع نہیں کرے گا اللہ اکبر کبیرہ ادھر کی ہویا ہے جناب اسماعیل علیہ السلام ننی جی جان ہجے تھوڑی جی عمر پانی ختم ہو گیا تے ماں دے دل تے کی گزر دی ہوندی ہے اس باپ دے دل تے کی گزر دی ہے جس بچے دا پانی نہ لبدا ہوے جس ماں نو بچے نو پلان لی پانی نہ لبدا ہوے اونوں آپ کچھ کھانا پینا چنگا نہیں لگدا اولاد دے نال اتنی محبت ہوندی ہے والدین دی اللہ اکبر کبیرہ اے ماں ایسی ماں ہے دنیا تے ہر ایک ماں ہے اپنی
اپنی اولاد نال محبت تے پیار کر دیے کدی صفا پہاڑی تے جاندی ہے کدی مروہ پہاڑی تے جاندی ہے کتوں پانی لب جائے یارو کنا پیار ہے اپنی اولاد دے نال ہر ماں نو پیار ہوندا ہے پر پچھلے دنوں لاہور دے اندر اچھرا چ واقعہ پیش آیا ہے او ظالم ماں دنیا دی پہلی ماں ویکھی ہے جنہیں اپنے 3 بچیاں نو چھری نال قتل کر چھڑیا ہے جنہیں اپنے 3 بچیاں نو وڈ چھڑیا ہے جنہیں اپنے 3 بیٹیاں نو قتل کر دیتا ہے اللہ اکبر اللہ اے بھی تا ایک ماں ہے نا جڑی صفا مروہ تے دوڑاں پئی لاندی ہے کادے لئی میں دل واسطے پانی دا انتظام کراں میرا بچہ تڑپ دائے پیا انج کر کے کدی صفا تے جاندی ہے تے کدی مروہ تے جاندی ہے نبی پاک فرماندے نے ماں جی ہاجرہ نے 7 چکر لائے آسمان تو فرشتے نے آ کے آواز دیتی ہے انج کر کے پر مارے ہے تے پانی دا چشمہ نکل آیا ہے بعض نے لکھے ہے جناب اسماعیل دیاں ایڑیاں اندروں اللہ پاک نے پانی دے چشمے چلا دیتے نے اللہ اکبر کبیرہ ادھر ماں جی ہاجرہ سلام اللہ علیہ اللہ پاک نو دوڑنا ہی اینا پسند آیا بچے واسطے بھجنا ہی اینا پسند آیا فرمایا دنیا دیو لوگو تہاڈے اندروں جیڑا بھی حج کرن جائے تہاڈے اندروں جیڑا بھی عمرہ کرن جائے اونوں چاہیے صفا مروہ دی سائی کرے جیڑا سائی نہیں کرے گا میں حج ہی قبول نہیں کراں گا میں عمرہ ہی قبول نہیں کراں گا جیڑا اینا جگہ دی سائی نہیں کرے گا اللہ اکبر کبیرہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے انج پانی دا چشمہ نکلیا نا تے ماں جی ہاجرہ نے ویکھیا پانی ادھر ادھر جا رہا ہے انج کر کے انہوں روکن لئی آندی ہے زم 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 پانی روک جا زم زم روک جا اے دا مانا ہی روک جانا تے نبی پاک فرماندے نے اللہ رحم کرے اسماعیل تے جی او پانی نہ روک دی تے آج پانی دا چشمہ چل جاندا آج پانی دے دریائی چل جاندے لیکن پانی انہیں اتھے رک گیا آج بیت اللہ تو علاوہ پانی کدرے نہیں جا سکدا بڑیاں کوششاں کی تیاں مدینے چ پانی چلا جائے لیکن مدینے منورہ چ پانی نہیں گیا زم زم پینا ہے تے مکے جانا پائے گا خالص پینا ہے تے مکے جانا پائے گا اللہ اکبر کبیرہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور دنیا دیو لوگو ایک کیڑا کارے بیت اللہ وقت گزردا گیا واقعہ بڑا لمبا ہے لیکن میں اشارہ کرنا چاہنا جناب اسماعیل علیہ السلام دی شادی ہوئی شادی پہلی شادی دے جناب ابراہیم تشریف لے کے آئے نا تے بیوی دا اخلاق و کردار چنگا نہ لگا جناب ابراہیم نے طلاق دا حکم دے گے دوسری مرتبہ آئے اللہ اکبر کبیرہ کہن لگی آ بیوی چنگی ہے اپنے تیرے گھر دی چوگاٹھ چنگی ہے اللہ اکبر کبیرہ ادھر کی ہوئے شام نو حضرت اسماعیل علیہ السلام شکار کھیڑ کے آئے نا شکار کر کے آئے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی ماپیاں نو خوشبو تاں میرے ابے دی جاپ دی ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے اوندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے جناب اسماعیل علیہ السلام آندے نے اے تاں خوشبو میرے باپ ابراہیم دی آ رہی ہے ایک کار والی آندی ہاں ہاں ایک سفید جی داڑھی والے ایک سونے جے چہرے والے تشریف لے کے آئے سن تے آ کے تہاڈا پوچھ دے سن تے میں آکھیا اسماعیل شکار کھیڈن واسطے گئے نے اچھا جدو آن تے انہاں نو سلام آکھی تے نال آکھی تیرے گھر دی چوگاٹھ بڑی چنگی ہے تیرے گھر دی چوگاٹھ بڑی چنگی ہے اللہ اکبر کبیرہ
जनाब इस्माइल आंदे ने ओ ते मेरा बाप सी ते जेड़ा पैगाम दे गया ओ तेरे बारे दे के गया है ते कि तू बड़ी चंगी है। मेरा बाप इस चीज़ की तस्दीक करके गया है। अल्लाह अकबर कबीरा। फिर वक्त गुजरदा गया, जवानियां नू चढ़े ना, नबी पाक हज़रत इब्राहीम अलैहिस्सलाम तशरीफ लैके आए। वेखिया की है इंज करके इस्माइल अलैहिस्सलाम अपने नेज़ियां दे नाल ज़मीन नू खरेद देने पे आंदे ने वे पुत्रा इंज करके सीने ना सीना ला के मिलते ने, इंज करके खुशियां नाल मिलते ने। काफ़ी अरसा गुजर गया, बाप ते बेटे दी मुलाकात नहीं हुई। इधर मिलन तो बाद जनाब इब्राहीम अलैहिस्सलाम आंदे ने वे पुत्रा अल्लाह पाक ने हुक्म दिता है ऐस जगह ते मेरा घर बनाया जाए। केड़ा? इन्ना अव्वला बैतिन वुज़िया लिन्नासी लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदल लिल आलमीन। एक बारी फिर कह दो सुभान अल्लाह। फरमाया इस जगह ते मेरा घर बनाया जाए। इन्ना अव्वला बैतिन, अल्लाह दा पहला घर। सहाबी ने सवाल किया सी सोनियो जमीन ते पहला घर केड़ा है? नबी पाक ने फरमाया अल्लाह दा घर बैतुल्ला है। आका सोनियो फिर केड़ा? फरमाया मस्जिद अक्सा है। अल्लाह अकबर यानी बैतुल मुक़द्दस है। आका सोनियो इन्ना च फासला किन्ना है? किन्नी देर बाद बैतुल मुक़द्दस बने हैं? नबी पाक फरमाते ने 40 साल तो बाद बैतुल मुक़द्दस नबी सुलेमान ने तैयार फरमाया। अल्लाह अकबर कबीरा। इन्ना अव्वला बैतिन वुज़िया लिन्नासी लल्लज़ी बिबक्कता मुबारकन व हुदल लिल आलमीन। इस आयत मुबारक दे अंदर अल्लाह पाक ने दो खासियतां बयान कीतियां ने। मेरा जेड़ा घर बैतुल्ला है, जेड़ा बंदा बैतुल्ला दा तवाफ करन जाएगा ओनू पहली चीज़ ये हासिल होएगी, केड़ी? ओनू बरकत हासिल होएगी ते दूसरी वाहुदन ते ओनू हदायत हासिल होएगी। इथों कई बंदे ना अपना कफन लै जाते ने जाके बैतुल्ला नाल रगड़ते ने। कादे लई लिआया? ये जी बरकत वास्ते लैके आया, जदों मैं मर जावांगा मैनू कफन दिता जाएगा। कई अपने बच्चियां नू बैतुल्ला नाल लगांदे। कातों लांदे हो? ये जी असी बरकत वास्ते लगाने आ। कई अपने आप नू बैतुल्ला दे नाल लगांदे। अच्छा जी कातों लांदे हो? असी जी बरकत वास्ते लगाने आ। यार बरकत हासिल करना है, कदी हदायत भी हासिल की मक्के दे अंदरों, कदी हदायत भी हासिल की या कोई ना। अल्लाह अकबर कबीरा। बैतुल्ला दे अंदर हदायत किस चीज़ दी है? यारो असी बैतुल्ला दा तवाफ करन जाने आ, दो चादरां इहराम बनदे आ। जे मैं आखां यार 3 बन ले, तू आना नहीं नहीं नबी दा हुक्म है कि 2 चादरां ही बननियां चाहिदियां ने। जे मैं तेनू होर गल आखां उत्थे तू नबी दी कोई नहीं मनदा। इत्थे आना नबी ने आख्या कि 2 चादर ही बननियां चाहिदियां ने। यह हदायत दा मरकज़ है बैतुल्ला शरीफ। अल्लाह अकबर कबीरा। 7 कैंकरियां शैतान नू मारनियां ने, तू 10 नहीं मारदा क्योंकि नबी दा हुक्म नहीं है। सफा ते मरवा दी साई करनी है, सिर्फ 7 चक्कर लाने ने। सफा तो शुरू करना है, मरवा ते ख़त्म करना है, 1 चक्कर बनदा है। हालांकि अकल कहंदी है जिथों काम शुरू करो ते उत्थे लिया के मुकाओ ते 1 बनदा। किन्ने बनदे ने? 1 बनदा है। हुण सफा मरवा दी सफा तो शुरू करके मरवा ते जाना ते 1 ही चक्कर है। हालांकि अकल की कहती सफा तो जाके मरवा तो फिर सफा ते आओ फिर 1 चक्कर बनता है। पर इत्थे अकल कम नहीं, इत्थे नबी दा फरमान आ गया है। सफा तो मरवा 1 चक्कर, मरवा तो सफा 2 चक्कर, सफा तो मरवा 3 चक्कर। नबी पाक दा फरमान आ गया है। यार क्यों नहीं हदायत हासिल करदा? जे मैं तेनू इत्थे गल कह दियां 7वें दिन
दिन कुछ नहीं करना, 40वें दिन कुछ नहीं करना, नबी दा आर्डर कोई नहीं, नबी दा पैगाम कोई नहीं, उथे तू अपनियां मर्जियां करना है। अल्लाहु अकबर कबीरा, बैतुल्ला दा तवाफ करना है, जेड़ा हजर असवद है उथों तवाफ शुरू करना है ते हजर असवद ते आके खत्म करना है। 7 चक्कर लगाने ने, जे मैं कह दियां 10 चक्कर ला ला, तू आंदा नहीं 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 नहीं, नबी पाक ने ते 7 चक्कर लाए ने, मैं 10 चक्कर क्यों लावां? और यार जे उथे नबी दी गल याद आंदी है, इथे तेनू गल क्यों नहीं याद आउंदी? रब दा कुरान कह रहा है, इन्ना अव्वला बैतिन वुज़िया लिन्नास लल्लज़ी बिबक्कता मुबारकन, ओ मुबारक जगाए, पकीज़ा जगाए, आला जगाए, वाहुदल लिल आलमीन, ते लोगां वास्ते हदायत दा सबब, हदायत दा जरिया है। यारो मक्का बड़ी अजमत वाला, मक्का बड़ी शान वाला, इस वजह तो मैं मुहब्बत दे जुमले बोलिया करना। दिन नालों वध लोको रात है मक्के दी, एक बारी कहोगा सुभान अल्लाह। अल्लाह सारियां नू लै जाए, जाना जे हज नेड़े ही आ गया है, आमीन कह दियो आमीन। दिन नालों वध लोको रात है मक्के दी, दिन कोलों वध लोको रात है मक्के दी, कदी जाके वेखो क्या बात है मक्के दी, जेड़ा भी कोई वेख लेंदा मक्का ते मदीना है, जेड़ा भी कोई वेख लेंदा मक्का ते मदीना है, उसे वेले ओदा लोको ठर जांदा सी नाए। सानू भी दिखा दे तू बरसात मक्के दी, दिन कोलों वध लोको रात मक्के दी, दिन कोलों वध लोको रात है मक्के दी, हरम दे विच लोको जम जम पानी है, हरम दे विच लोको जम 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 जम, हरम दे विच लोको जम जम पानी है, सोने उस पानी दी अजीब कहानी है, कहानी जे सुनावा नहीं जे बात मुक सकदी, किड्डा सोना लगदा हरम दा चुबारा है, सुभान अल्लाह, किड्डा सोना लगदा हरम दा चुबारा है, हरम दे विच लोको रब दा दीवारा है, मंग लो दवावां जिन्नू चाहता है मक्के दी, दिन कोलों वध लोको रात है मक्के दी। आमिना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, रूहे ज़मीन दे उत्ते अल्लाह पाक दा पहला कर बैतुल्ला है। अल्लाहु अकबर कबीरा। नबी पाक फरमांदे ने जनाब इस्माइल ने ते जनाब इब्राहिम ने इनू तमीर फरमाया ते अजीम इबादत गाह जेड़ा बैतुल्ला है। वाइज़ जअलनल बैता मसाबतल लिन्नासि व अमना वत्तखिज़ू मिन मकामी इब्राहिम मुसल्ला। अल्लाह पाक फरमांदे ने बैतुल्ला नू इब्राहिम मुसल्ला नू अपनी नमाज दी जाए नमाज बनाओ, ओनू जगह दी जेड़ी जगह ना नमाज पढ़ने वाली बनाओ। मुकामे इब्राहिम नो इबरा अगे अल्लाह फरमांदे ने वाहिदना इला इब्राहिम व इस्माइल, असी अपने नबियां नू इब्राहिम नू इस्माइल नू इस चीज दी ताकीद कीती कादी अन ताहिरा कि मेरे घर नू साफ कीता जाए, मेरे घर दी सफाई कीती जाए। यार कदी मौका लब्बे ना ते मसीत दी भी सफाई करया कर। असी ते बोकर चुकना ही गवारा नहीं करते, अपी न्याणे कर लेंगे, सफा न्याणे विछा लेंगे। अल्लाह दे घर नू साफ समझना गुनाह समझते हैं, पता नहीं साड़ी इज्जत च फर्क आ जाए।
اللہ اکبر. ایتھے اللہ پاک فرما رہے ہیں وَعَاهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ. اسی جناب ابراہیم نو اسماعیل نو نبیاں نو کیا کی کیا؟ اللہ فرماندے نے ان طاہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود. ایتھے لوگ جڑے آ کے رکوع کرن، جڑے اعتکاف کرن، جڑے سجدے کرن، انہاں واسطے بیت اللہ نو صاف کر دیو، بیت اللہ دیاں صفائیاں کر دیو. اللہ اکبر کبیرہ. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تسی بیت اللہ جاؤ نا اللہ ساریاں نو لے جائے، اللہ بیت اللہ دا طواف نصیب کرے، اللہ حج کرن دی توفیق دے وے. اللہ اکبر. نبی پاک فرماندے نے جدو بیت اللہ دے اندر جاؤ نا اتھوں دے شکار نہیں چھیڑنے، اتھوں دے کبوتراں نو نہیں ہانکنا، انہاں نو نہیں مارنا، انہاں دا شکار نہیں کرنا، کسے نہ قتل و غارت نہیں کرنی، کسے نہ لڑائی جھگڑے نہیں کرنے. ایک موقع اللہ پاک نے صرف نبی نو دیتا سی جدوں 20 رمضان نبی نے فتح مکہ کیتا سی. اللہ پاک فرماندے نے سونیا اج رج کے بدلے لے لا انہاں کولوں جنہاں تواڈے نال ظلم کیتے نے. بس ایک موقع نبی پاک نو اللہ نے دیتا سی، اس تو علاوہ کسے بندے واسطے اجازت نہیں کہ بیت اللہ چ جا کے قتل و غارت کرے، بیت اللہ چ جا کے کسے شکار دا شکار کرے، کسے جانور دا شکار کرے. آمینہ دلال علیہ الصلوۃ والسلام نے فرمایا حتیٰ کہ کٹن وڈن درختاں تو بھی نبی پاک نے منع فرما دیتا. صحابہ نے عرض کی تھی یا نبی اللہ جڑا گھاس ہے نا ساڈے جانوراں دے کام آندا ہے، اللہ دے نبی او دی اجازت دے دیو. نبی پاک فرماندے نے ازخر گھاس جیڑا ہے اونوں تسی کٹ سکدے ہو، اپنے جانوراں دے اپنیاں گھراں دیاں چھتاں واسطے استعمال کر سکدے ہو. اس تو علاوہ نبی پاک نے منع فرما دیتا. جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے اپنے گھر دیاں حفاظتاں فرمائیاں. علم تارا کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل. او ابرا ظالم آیا سی بیت اللہ نو گران واسطے، اللہ نے چڑیاں دا جھنڈ کلا کے تباہ و برباد کر چھڑیا. رب ذوالجلال دی قسم اج جڑا بیت اللہ وال کالی نظر کرے گا، بیت اللہ وال آنکھ اٹھا کے ویکھے گا، رب انہوں بھی نیست و نبود کر کے رکھ دے گا انشاءاللہ. اور بیت اللہ قیامت تک اللہ دی حفاظت چ رہے گا، اللہ دا کر امن و امان چ رہے گا. اور جڑے دشمن آندے نے بیت اللہ گرا دیاں گے، بیت اللہ وال بریاں نظراں کر دے نے، اکھاں کٹ دیاں گے انشاءاللہ. اللہ دا کر شاد و آباد رہے گا، اللہ دا کر امن و امان چ رہے گا، کیونکہ اللہ پاک نے خود آکے ہے میرے خلیل اللہ دیاں دعاواں نے. اللہ اکبر کبیرہ. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور دنیا دے اندر زندگی گزارنے والو 3 مسجداں ایسیاں نے جنہ دی طرف سفر کرنا جائز ہے. کسے دربار وال جاویں تے کوئی ثواب نہیں، کسے مسجد وال جاویں تے کوئی ثواب نہیں، اللہ کے 3 مسجداں ایسیاں نے. نبی پاک فرماندے نے المسجد الحرام، میری مسجد یعنی کہ مسجد حرام او دی طرف سفر کریں گا تیرا جانا بھی ثواب لکھیا جائے گا. والمسجد الاقصی، بیت المقدس وال سفر کریں گا تیرا جانا اجر لکھیا جائے گا. ومسجدی ھذا، میری مسجد یعنی مسجد نبوی، نبی پاک فرماندے نے یہ 3 مسجداں ایسیاں نے جنہ وال سفر کریں گا اللہ پاک تینوں جان دا بھی اجر عطا کر دین گے. تے بیت اللہ ایک ایسی عظیم جگہ ہے، ایتھے نماز پڑھے نا بندہ جماعت نال 27 نمازاں دا اجر ملدا ہے. بیت اللہ چ پڑھیں گا 27 لاکھ دا اللہ اجر عطا کرے گا.
اور جتھے ایک نماز دی لکھ بن دی اوتے عمراں لگان نو جی کردا اللہ مدت گزریا سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردا اللہ تیرے گھر دے دوالے نس نس کے پھر پیریاں باننو جی کردا اور جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لگاننو جی کردا ایتھے کئی آ کے آندے نے الحمدللہ اسی تے امام کعبہ پیچھے نماز ہی نہیں پڑھی لیٹرینہ چ وڑ گئے سن اچھا جی کہا تو نہیں پڑھی ہوتے وابی سن وابی اسی تاں نہیں پڑھی اسی لیٹرینہ چ لوگ گئے رب ذوالجلال دی قسم ایتھے بندہ اونوں امام رکھ دے جیدے تے یقین ہوندے جیدے نال پیار ہوندے رب ذوالجلال دی قسم اللہ دے گھر دا بیت اللہ دا اوہی امام بنیا ہے جنوں میرے مصطفیٰ نے پسند کیتا ہے عرشاں والے رب رحمان نے پسند کیتا ہے تے جیڑا امام کعبہ ہے رفع الیدین بھی کردا ہے آمین بھی کہندا ہے پیراں نال پیر بھی ملاندا ہے یہ اللہ پاک نے سانو شرف حاصل کیتا ہے اے شرف دیتے ہیں الحمدللہ تے کئی آندے نے اسی نماز ہی نہیں پڑھی جا کے لیٹرینہ چ لکے رہے ہیں اور تیری بد قسمت ہی ہے کہ تو اتھے جا کے بھی نماز نہ پڑھ سکیا نبی پاک فرماندے نے بیت اللہ چ جا کے نماز پڑھن والا اللہ پاک ایک لاکھ نماز دا اجر عطا فرماندا ہے کیونکہ اے او مرکز ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.